اسا جواب دے سو قاری خالد صاحب اللہ تیری آواز وچ مزید برکت دے عمر ابن عبد وار کیتا ہے علی نے وار کو ڈھال تے روکا ہے ہن ذوالفقار حیدری چلیے ذوالفقار حیدری چلیے یہ کتھوں آئیے یہ آسمانہ تو تلوار آئیے آسمانہ تے علی دی طاقت پہ ترانے کھڑے گانن فرشتے علی اتنا بڑا بہادر ہے زمین و آسمان آج تک علی دی بہادری دی گواہی پہ دیے علی دی تلوار اٹھیے بس تلوار کا اٹھنا ایویں بار جو کتے چیزیں طاقت ہی ہزار بندے دے برابر ہی کو سمجھا دے رہا علی ایویں بار کھولے تلوار ماریے پاسا جناب اللہ جدا تھا دشمن خدا فی النار سفر تھا علی عمر ابن عبد ود کو قتل کر کے مجاہدین بھاری نو چاڑے کہ حاجی ملک عاشق سامتیا صاحب ملک عطا اللہ سامتیا صاحب حاجی ملک اختر سامتیا صاحبان دے تیرے تے پیر صاحب دی موجودگی دے اندر ایک نکمہ جیاں جعفری قادری چھوٹا جیاں مولوی جامعہ مدنی مسجد کا خطیب متولی اللہ دا صاحب کا منظور نظر ذکر علی بھی بہادری کس طرح بیان کر رہا ہن چڑا حضور دا ویر عمر ابن عبد ود کو جہنم رسید کر کے ایویں مڑا صحابہ دا مجمع لگا پیا